بدبخت مقابل تھے علی اکبر کے، لڑ رہے تھے میری سرکار کی تصویر کے ساتھ۔ گر شفاعت کی طلب ہے تو سرے حشر تمہیں، گر شفاعت کی طلب ہے سرے حشر تو پھر نام لینا نہ کبھی آل کا تحقیر کے ساتھ، نام لینا نہ کبھی آل کا تحقیر کے ساتھ۔ آخری سے پہلا شیر، اور تسی ذرا تیاری کرو کہ کنج تو سبحان اللہ آکھنی ہے، نہ آکھو گے تو میں اگے نہیں چلاں گا، یہ گل یاد رکھنی ہے۔ بہت بڑا میرا رات دن لگے نے تو پھر میں شیر تیار کیتا، جے تساں چپ کر کے سننا ہے تو میں باہر جا کے پڑھ لینا، پھر میں پڑھنا نہیں، لیکن پتہ چلے میں حضور دے غلامت شیر پڑھے۔ توجہ آکھو سبحان اللہ۔ ظلمت شب تو گئی فجر کی تنویر کے ساتھ، یہ دین زندہ ہوا شبیر کی شمشیر کے ساتھ۔ کیا وصیت لی جب حضرت فاروق نے کی، دفن کرنا مجھے حسنین کی تحریر کے ساتھ۔ تم گناہوں کو چھپاؤ گے قیامت میں کہاں، ارے یہ تو آئیں گے وہاں چادر تطہیر کے ساتھ۔ اے آل کے سچے غلاموں کی نشانی یہ ہے، اے ذکر کرتے ہیں وہ چار کا بڑی توقیر کے ساتھ، بڑی توقیر کے ساتھ، بڑی توقیر کے ساتھ۔ آل کے سچے غلاموں کی نشانی یہ ہے، ذکر کرتے ہیں وہ اصحاب کا بڑی توقیر کے ساتھ۔ جب سے شمشیر قلم ہاتھ میں آئی اقبال، جنگ جاری ہے میری دشمن شبیر کے ساتھ۔ جب سے شمشیر قلم ہاتھ میں آئی اقبال، جنگ جاری ہے میری دشمن شبیر کے ساتھ۔ اللہ میری آپ کی حاضری اپنی پاکیزہ بارگاہ میں قبول و منظور فرمائے۔ جس طرح تو سنا ہے ماشاءاللہ، اللہ تعالیٰ اجر عظیم عطا کرے، لیکن ہون ساڑھے مہمان خطیباں دی سرزمین، سادات دی سرزمین اور سران دی سرزمین، حافظ آباد تو بڑا دور دا لمبا سفر طے کر کے ساڑھی محفل دی رونق بڑے نے۔ انہوں نے انج سننا ہے کہ پتہ چلے کہ تسی 60 سال ہو گئے نے مولا حسین دا ذکر سن رہے ہو۔ اچھی آنکھو سبحان اللہ۔ مسلسل 60 سال ہو گئے نے سرزمین دے، میں خراج تحسین پیش کرنا سادات بھی اور آپ دے آباء و اجداد بھی، اللہ تعالیٰ یہ فیض قیامت تک جاری فرمائے۔ انتہائی ادب کے ساتھ میں گزارش کروں گا، خطیب الاسلام مبلغ اسلام، خطابت کی دنیا کا خوبصورت نام اور عنوان، پیکر اخلاص و محبت حضرت علامہ مولانا محمد عثمان الحسن نقشبندی صاحب، خطیب اعظم حافظ آباد، آپ تشریف لائیں، اپنے خوبصورت افکار عالیہ سے ہمارے قلوب و ذہن کو معطر فرمائے۔ نعرہ تکبیر، جس کا ہاتھ اللہ کے نام پہ اٹھ سکتا ہے، رسول اللہ کے لیے اٹھ سکتا ہے، وہ ہاتھ اٹھا کے جھنڈے بنا کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ اٹھے آواز کھول دیں، اچھی طریقے نہ بہترین طریقے نہ چلایا، گڑے نے ڈسٹرب نہ کرے۔ تمامی احباب محبت نال باواز بلند روشی پڑھو، الصلاۃ والسلام علیک یا، دی آواز کھول دے ذرا، باواز بلند روشی پڑھو، الصلاۃ والسلام علیک یا۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من
أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم ونشهد أن محمدا صلى الله عليه وسلم ونشهد أن محمدا صلى الله عليه وسلم قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا سب مل کے پڑھئے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالانا اننی فی بحر غم مغرق خذ یدی ساحلنا اشکالانا امداد کن از بحر غم آزاد کن در دین و دنیا شاد کن یا شیخ عبدالقادر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کامل آرا رہنما بگرداب بلا افتاد کشتی مدد کن یا معین الدین چشتی حضرت شیر محمد آفتاب علم و دین جلوہ عین حق انوار رب العالمین مادین جود و سخا چشم صدق و صفا ناقصوں پہ ہو کرم بحر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما باواز بلند درود پاک پڑھو صلاۃ و سلام
کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے. اگر اج دے دن بھی میں تانوں آکھاں بار بار پڑھو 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 تو میں سمجھاں گا کہ نا انصافی ہے اپنے نال بھی تے اللہ رسول دے نال بھی. ایڈے مقدس دن وچ تواڈے اندروں خود ذکر نکلنا چاہیے اور خود تسی پڑھو, کیونکہ اسی ایتھے کچھ حاصل کرنے واسطے آئے ہیں تو بہتر یہ ہے کہ زیادہ تو زیادہ حاصل کر کے جائیے. اس واسطے کوئی زبان خاموش نہ رہے. باواز بلند درود پاک پڑھو. الصلاۃ والسلام علیک یا شاہ استو حسین بادشاہ استو حسین شاہ استو حسین بادشاہ. مل کے آواز نہ لاکھو شاہ استو حسین بادشاہ استو حسین دین استو حسین دین پناہ استو حسین شاہ استو حسین بادشاہ شاہ استو حسین بادشاہ استو حسین دین استو حسین دین پناہ استو حسین سرداد نداد وایا کا حسین تیری عظمت پہ قربان جاؤں. نواسہ رسول ہونے کا حق ادا کر دیا. جناب علی المرتضیٰ کے خون ہونے کا حق ادا کر دیا. سیدہ زہرا پاک کی گود میں پلنے کا حق ادا کر دیا. نانا محرم صادق کے ساتھ وعدہ کرنے کا حق ادا کر دیا. فرمایا سرداد نداد فرمایا ابو بکر داد عمر داد عثمان داد. آپ سوچتے ہوں گے یہ ابو بکر عمر عثمان کون ہے؟ آئیے میں عرض کر دیتا ہوں. جس طرح حضرت عباس علمدار علی المرتضیٰ کے بیٹے حضرت آقا حسین علی المرتضیٰ کے بیٹے حضرت امام حسن علی المرتضیٰ کے بیٹے, اسی طرح ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی علی المرتضیٰ نے اپنے بیٹوں کے نام اصحاب ثلاثہ کے نام پہ رکھ کے یہ ثابت کر دیا او لوگوں میں بھی ان سے پیار کرتا ہوں, تم بھی ان سے پیار کرو. فرمایا سرداد نداد فرمایا ابو بکر داد عمر داد عثمان داد فرمایا اونو محمد داد علی اکبر داد علی اصغر داد سرداد نداد دست در دست یزید کے بنا لا الہ استو حسین شاہ استو حسین بادشاہ استو حسین دین استو حسین
دین پناہ است حسین نہایت ہی واجب الاحترام عزیز دوستوں، بزرگوں، بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تبارک و تعالیٰ نے کرم فرمایا، صدقہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا سن ساریاں بیلیاں نوں عظیم الشان محفل شہداء کربلا رضوان اللہ تعالی علیہم اجمعین دے اندر بیٹھن دی سعادت نصیب فرمائی۔ میں انتہائی دلی طور تے مشکور ہاں مجاہد اہل سنت پیر طریقت رہبر شریعت فاضل نوجوان حضرت علامہ مولانا پیر سید محمد رضوان حسین شاہ صاحب بخاری اطال اللہ عمرہ بڑی محبت دا اظہار فرمایا انہوں نے، اور تقریباً 1 سال تو یہ میرے نال رابطے دے اندر سن آج دے دن دے واسطے۔ میں الحمدللہ گزشتہ سال تے حاضر نہ ہو سکیا، لیکن اس دفعہ الحمدللہ وعدہ فرمایا اور وعدے دی تعمیل کی تھی۔ انہاں دے دیگر معاونین منتظمین جنہاں نے اس خوبصورت بزم نو سجایا، محفل پاک دا انتظام و اہتمام کیتا، میں خالق کائنات دی بارگاہ دے اندر دعا گو ہاں کہ اللہ کریم اس مقدس محفل پاک نو اور اس عظیم الشان عرس پاک دی نشست نو اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما کے دین و دنیا دے اندر برکت دا سبب اور آخرت دے اندر ذریعہ نجات بنائے، آمین ثم آمین۔ جس طرح کہ میں پہلے دس چکیاں کہ آج دا جڑا دن ہے یہ بڑا عظیم دن ہے، اساں ایتھے بیٹھ کے عظیم نفوس قدسیہ دا ذکر خیر کرنا ہے۔ تسی اپنی بخشش واسطے تے میں اپنی بخشش واسطے، محض کسی قسم دا کوئی دکھلاوا، کوئی اپنی واہ واہ قطن انسان دے ذہن دے اندر ایک گمان نہیں پیدا ہونا چاہیے۔ فقط اللہ اور اس دے رسول دی رضا شامل حال ہوئے تے پھر انسان نو دنیا دوتے بھی اس دا اجر ملدا ہے اور قبر اور حشر دے وچ بھی رب اپنے اجر عظیم دے نال نوازے گا۔ میرا ایک معمول ہے تقریر کرن دا، بغیر کسی لمبی چوڑی تمہید نو چلا کے تے وقت نہ ضیاء کرنا اس چیزوں میں اچھا نہیں سمجھدا، بلکہ تقریر بلا تمہید آمدن برسر مطلب چند چیدہ گلہ میں بیان کراں گا جڑیاں کہ ساڑے عقائد دنال اور فضائل دے لحاظ نال جامع قسم دیاں ہون گیاں، اور اس تو بعد انشاءاللہ شہادت امام علی مقام پیش کی جائے گی۔ میں بغیر کسی لمبی چوڑی گفتگو تو جیڑی میں آیت کریمہ تواڈے سامنے بیان کیتی ہے اندے تو ہی اپنی گفتگو دا آغاز شروع کر رہا ہوں اور تواڈی توجہ دا طلبگار۔ اللہ وحدہ لا شریک نے قرآن مجید فرقان حمید دے اندر شہید دا مقام بیان فرمایا ہے۔
سورہ بقرہ دے اندر اللہ کریم نے فرمایا کہ شہید نو مردہ نہ آکھو بلکہ او زندہ ہے. بولو او زندہ ہے. کیے ذرا سارے بولو شہید ہے. سینے دا زور لا کے بولو شہید ہے زندہ ہے. سورہ بقرہ دے اندر رب فرما رہا ہے کہ شہید زندہ ہے انہوں مردہ نہ آکھو. جڑی آیت کریمہ دی میں تلاوت کی تھی سورہ آل عمران دی، ان دے اندر اللہ کریم نے تنبیہ فرمائی ہے، خبردار کیتا ہے کہ میرے بندیو جڑا تواڈے ذہن دے اندر ایک گمان پیدا ہو جاتا ہے نا، یا جنہوں دوسرے لفظ شیطانی وسوسہ کہہ دو، وہ بھی آ جاتا انسان دے ذہن اندر. گمان بھی نہیں پیدا ہونا چاہیے کہ جڑا میری راہ تے جان دے وے وہ مر کے ماذ اللہ مٹی وچ مل جائے گا، بلکہ وہ زندہ ہے. پھر رب نے ان دی زندگی دا معیار کی بیان کیا، فرمایا کہ قبر دے وچ ایک تے اسی انہاں نو زندہ رکھیا ہے، دوسرے نمبر تے اسی انہاں نو رزق دے دے. ہن تسی توجہ فرمانی ہے کہ رزق دی ضرورت جیڑی ہے یہ انسان دی روح نو نہیں ہوتی بلکہ انسان دے جسم نو ہوتی. تواڈے چوں کوئی بندہ کہہ سکتا کہ میرے بابے دی، میرے عزیز دی، والد دی، بھائی دی، یا کوئی بھی عزیز جڑا اس دنیا تو چلا گیا ہے ان دی روح ساڈے گھر آئی سی تے آ کے کہہ رہی سی کہ مینوں سویٹ ڈش بڑی پسند ہے پکا کے بھیجو، یا مینوں پلاؤ بڑا پسند ہے پکا کے بھیجو، یا مینوں بریانی بڑی پسند ہے پکا کے بھیجو، یا کوئی بھی کسٹرڈ وغیرہ کوئی بھی ایسی چیز مینوں پسند ہے وہ پکا کے بھیجو. کوئی بندہ تواڈے چوں نہیں کہہ سکتا. مثال دیتی ہے مسئلہ سمجھ آ جائے. روح دی ضرورت، رزق دی ضرورت روح نو نہیں ہوتی بلکہ جسم نو ہوتی ہے. ساڈا اہل سنت و جماعت دا عقیدہ ہے شہید جڑا ہے اپنے جسم منور دے نال اپنی قبر دے وچ زندہ اور صحیح سلامت ہوتا ہے. زندہ اور صحیح سلامت ہوتا ہے. یہ قرآن پاک نے کنیاں فضیلتاں بیان کیتیاں شہید دیاں. 3 فضیلتاں. بولو کنیاں فضیلتاں؟ 3 فضیلتاں. زندہ بھی ہے، رزق بھی کھاندا ہے، اور حدیث پاک کے اندر ہوتا ہے حضور علیہ السلام نے فرمایا کہ بروز قیامت شہید اپنے خاندان دے 70 بندیاں دی شفاعت کرے گا. بولو کنے بندیاں دی؟ سینے دا زور لا کے بولو کنے بندیاں دی؟ 70 بندیاں دی شفاعت کرے گا. دوسری حدیث اندر ہوتا ہے حضور نے فرمایا کہ جس وقت شہید دا پہلا قطرہ خون دا جدو زمین تے گرتا ہے اس وقت شہید دے سارے گناہ معاف کر دیتے ہیں. یہ میں چند ایک فضیلتاں شہید دیاں بیان کیتیاں. یہ معیار شہادت ہے. بولو کہ یہ معیار شہادت ہے جن کے واسطے آقا حسین نے اپنی جان کا نذرانہ پیش کیا. اور میں تمہاری توجہ چاہوں گا، میرے وقت توجہ رکھنا کہ جدو شہید کا اینا مقام ہے کہ زندہ بھی ہے، رزق بھی کھاتا ہے، شفاعت بھی کرے گا، تو قرآن کو سب تو زیادہ سمجھن والے نے نبی نے اہل بیت ہے. پھر جڑے قرآن کو سب تو زیادہ سمجھن والے نے وہ مرتبہ شہادت تو کیویں پیچھے رہ سکتے ہیں. اگر ایک کیا جائے کہ بعد اللہ تو شہزادیاں دی جنگ سی تو میں سمجھا گا کہ اہل بیت کا بغض دل دے اندر کثیر تعداد اندر پایا جاتا ہے. یہ 2 شہزادیاں دی جنگ نہیں سی بلکہ حق اور باطل دی جنگ سی. ایک پاسے باطل سی، ایک پاسے حق سی. آقا حسین نے دنیا والیاں نو دس دیتا کہ اسی اللہ دے دین واسطے جا رہے ہیں نہ کہ اقتدار واسطے جا رہے ہیں. کیوں کہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے آپ دی ولادت باسعادت اتے ہی یہ اعلان کر دیتا سی کہ میرا نواسا شہید ہوئے گا. میرا نواسا اقتدار واسطے نہیں گیا بلکہ کندے واسطے گیا نے؟ مرتبہ شہادت واسطے گیا. جنہ دے کار قرآن نازل ہویا قرآن تو سب تو زیادہ وہ سمجھن والے
آؤ تین فضیلتاں میں شہید دیا بیان کی اور یہ میں عقیدے کی گل کرن لگا. قرآن پاک اندر درجہ بھی شہید کا تیسرا بیان کیا گیا. قرآن پڑھ لئیے ہے ذوق تہاڈا قرآن سننا چاہتے ہو لگتا ہے تہاڈا قرآن سننے تے بالکل دل نہیں ہے. جی سننا چاہتے ہیں ذرا سینے کا زور لا کے آپ کو قرآن سننا چاہتے ہو سبحان اللہ کو. اللہ وحدہ لا شریک نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا خالق کائنات نے فرمایا من النبیین. توجہ میرے وال رکھے جے مسلمان بھائیو کاش کے تیرے دل میں اتر جائے میری بات. اللہ وحدہ لا شریک نے فرمایا من النبیین والصدیقین والشہداء. درجہ شہید دا بیان ہویا. پہلا درجہ نبیاں دا پھر صدیقین دا پھر شہداء دا. اور میں جناب بیان کر چکیا ہوں پھر رپیٹ کرنا چاہنا ہوں کیا تاکہ تو مسئلہ ذہن نشین ہو جائے کہ شہید دا تیسرا درجہ ہے. شہیدہ بولو کنواں درجہ ہے تیسرا درجہ ہے. فضیلتہ کنیاں نے زندہ بھی ہے رزق بھی کھاندا ہے شفاعت بھی کرے گا. اور میں تواڈے کولوں پوچھنا چاہنا ہوں جڑا تیسرے درجے والا اینا مقام والا وے جڑے پہلے درجے والے من النبیین نے اونا دا کنا کو مقام ہوئے گا. نبیاں دا کنا کو مقام ہوئے گا. ہزارہ لکھا کروڑا شہید کٹھے کریے تے ایک صدیق دے مقام انہوں نہیں پہنچ سکتے. ہزارہ لکھا کروڑا صدیق کٹھے کریے تے ایک نبی دے مقام انہوں نہیں پہنچ سکتے. تے لکھا جڑے سارے ایک لکھ تے کئی ہزار نبی کٹھے کریے تو آڈے تے میرے آقا مدینے دے تاجدار دے مقام انہوں نہیں پہنچ سکتے. پھر جڑا تیسرے درجے والا جندہ اینا مقام ہے تے پھر سارے نبیاں دے سردار دا کنا کو مقام ہوئے گا. سارے نبیاں دے سردار دا کنا کو مقام ہوئے گا. میرا نبی کس شان دے نال اپنے مزار دے وچ زندہ ہے. شہید اگر اپنے مزار وچ زندہ وے جڑا تیسرے درجے والا وے تے جڑا پہلے درجے والے من النبیین نے او اپنے مزار وچ کس شان دے نال زندہ ہون گے. آؤ دے تے میں روایت بیان کر دینا وا. میرا مسلک میرا عقیدہ من گڑت کسے کہانیاں نہیں بلکہ میرا مسلک ہوگے جڑا اللہ دا قرآن ہے مصطفیٰ دا فرمان ہے تے صحابہ دا عمل ہے. مصطفیٰ دا فرمان صحابہ دا عمل. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جب ظاہری وصال مبارک ہو گیا حضور اس فانی دنیا نو چھوڑ کے اللہ وحدہ لا شریک دی ملاقات نو پسند فرمایا. صحابہ دا عشق رسول میں بیان کرا تے انہیں واسطے تے بڑے زیادہ وقت کی ضرورت ہے. حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تسی جان دیو بڑے سچے عاشق رسول سے. حضور دا جدو وصال ہو گیا مصطفیٰ دی جدائی برداشت نہ کر سکے مدینہ چھوڑ کے جڑا نا وہ بصرہ دی طرف چلے گئے حبشہ دی طرف چلے گئے. کچھ دیر لگی نا میرے مازاد دی کاجل والے ودوہا دے چہرے والے واللیل دی زلفہ والے حامیم دے کڑلا والے یاسین دے سہرے والے علم نشرہ دے سینے والے خدا دی خدائی دے بادشاہ مدینے دے تاجدار دی زیارت ہوئی حضرت بلال پاک کو. اللہ اکبر کنے خوش قسمت انسان سنو لوگ
जिन्हां नूं मदीने दे ताजदार दी दीद हो जाती सी। बोलो मदीने दे ताजदार दी। मैं दुआ करना या अल्लाह पाक इस मुकद्दस महफिल अंदर जिहड़ा दिलों ते नीयत नाल उच्ची सुभान अल्लाह आखेगा अज रात सोवे ते मदीने दे ताजदार दी ज़ियारत नसीब हो जाए। जिहड़ा होर उच्ची सुभान अल्लाह आखेगा खाली मदीने दे ताजदार नहीं बल्कि नाल नवासा रसूल इमाम हुसैन दी भी ज़ियारत नसीब हो जाए। मदीने दे ताजदार दी ज़ियारत होगी किन्ना नू? हजरत बिलाल हबशी। हुजूर ने फरमाया बिलाल ए चंगियां यारियां ने कि तू सानू मिलना ही छोड़ देता है। हजरत बिलाल हबशी जदों उठे जिस्म दे उत्ते कपकपी तारी और रखते सफर बन लिया मदीना शरीफ दा। बोलो किंदा सफर है? मदीना शरीफ दा। बोलो किंदा सफर है? मदीना शरीफ दा। ते क्या शान है मदीना पाक दी। शायर ने लिखिया इत्थे, शायर कहंदा है असां वेखे सजना असां वेखे सजना ते गलियां महल्ले। मैं वेख के आया, अल्लाह फजल करे तुम भी जाओ वेख के आओ। तो फिर जेड़े नहीं ना गया मेरी गल नाल इतफाक करोगे, जेड़े हो के आए ने वो भी इतफाक करनगे कि वाकई कहणगे कि असां वेखे सजना ते गलियां महल्ले। किबला तवज्जो है। असां वेखे सजना ते गलियां महल्ले वली होश बैठे निरावान मल्ले फरिश्ते भी झुक झुक के वेखण पथले रब भी सलामा ते तोहफे प्या गले। मदीने शहर दी तू की शान पुछना है पियादा शहर मेरे आका दा शहर मेरे मदनी दा शहर मेरे ढोलन दा शहर मेरे मिठन दा शहर मेरे सांवल दा शहर मेरे माही दा शहर मेरे मक्की दा शहर। मदीने शहर दी तू की शान पुछना पियादा शहर बस बल्ले बल्ले पियादा शहर बस बल्ले बल्ले। बिलाल पाक रखते सफर वालिया मदीना शरीफ दा। हजरत बिलाल पाक जो मदीना पाक दे अंदर दाखिल होए एक अजीब कफियत बरपा हो गई। औरतां बच्चे जिहड़े ने मकाना दियां छत्तां ते चढ़ गए, लोग गलियां बाजारां दे विच आ गए ने। आशिक़े रसूल बिलाल तशरीफ लैके आ गए ने। हर पासे जिहड़ा शोरो गिला बरपा हो गया वे। आशिक़े रसूल हजरत बिलाल आ गए ने। फरमाया बिलाल अज खैर है तू कादे वास्ते आया वे? फरमाया मदीने दे ताजदार ने मैनू याद फरमाया है। मदीने दे ताजदार ने मैनू याद फरमाया वे। मुसलमान भाइयों गौर फरमाते जाया जे। सारे लोग इकट्ठे हो गए। हजरत बिलाल पाक नू कहंदे ने बिलाल तू जाना वे मदीने दे ताजदार दे ज़ाहरी विसाल मुबारक तो बाद अजीब जी कफियत हो गई है। अज तू आ गया वे जरा मदीने दे ताजदार दे वेले दा ओ वक्त जेड़ा वे जरा याद ताज़ा कर दे। मदीने दे ताजदार दी बारगाह विच खड़ा हो के जिहड़ी अजान सुनांदा से अज ओ भी अजान सानू सुना दे। अज ओ अजान सानू सुना दे। हजरत बिलाल कहंदे ने तुसी जानदे हो कि जदों मैं अजान पढ़दा सा ते अशहादु अन्ना मुहम्मद रसूलुल्लाह इस तरह हुजूर सामने बैठे होंदे सन, अपनी उंगली दा इशारा करदा सा। हुण मेरे विच ओ कुव्वत बर्दाश्त नहीं रहेगी जदों हुजूर नूं सामने नहीं वेखांगा। इस वास्ते मेरे कोलों बर्दाश्त तो बाहर मैं अजान नहीं सुनानी। लोगां ने आख्या हसनैन करीमैन इमाम हसन पाक इमाम हुसैन पाक नूं आखो खूने रसूल ने बिलाल ओना दी मोड़नी नहीं।
بلال اونا دی موڑنی نہیں جدو حسنین کریمین نے حضرت بلال نو آکھیا نانا جان دے وقت دی یاد تازہ کر دے تے ہن خون رسول دا حکم سی نواسہ رسول دا حکم سی حضرت بلال پاک جیڑے نے اذان دینی شروع کر دیتی اللہ اکبر اللہ اکبر جدو اینا کلمات ہوندے نے اشہد اللہ الہ الا اللہ پھر اشہد ان محمد رسول اللہ جدو اذان پڑھ دیا اس طرح انگلی دا اشارہ کیتا مدینے دے تاجدار ودعا دے چہرے والے بظاہر نظر نہیں آئے حضرت بلال پاک غش کھا کے زمین تے ڈگ گئے روندے ہوئے پھر شام واپس چلے گئے مسلمان بھائیو غور فرماندے جایا جے میں جو چیز دسنا چاہنا وہاں بلال پاک نو مدینے دے تاجدار دا حکم ہویا آکے سانو بلال مل جا اور مدینے دے تاجدار دی زیارت تے تائیں بلال نو ہوئی سی جے نبی آپ اپنے مزار دے وچ زندہ سی ایک کہنا کہ ماذ اللہ نبی مار کے مٹی اچ مل گیا ہے یا ایک کہنا کہ جس طرح کہ نہ ذوق نہ عشق حسین نہ ذوق شہادت غافل سمجھ بیٹھا ہے ماتم کو عبادت دوسری طرف ایک کہنا کہ ماذ اللہ نبی مار کے مٹی اچ مل گیا تو میں سمجھاں گا کہ غفلت دی پٹی ہے دل وچ بغض رسول بغض اہل بیت ہے اگر تیسرے درجے والے دا رب نے اینا مقام بیان کیتا ہے تو نبیاں دا کنہ کو مقام ہوئے گا سارے نبیاں دا اینا مقام ہے تو مدینے دے تاجدار دا کنہ کو مقام ہوئے گا عقیدے دی میں آخری بات کرنا چاہنا پھر فضائل دی طرف جاواں گا 61 ہجری دے اندر اے واقعہ کربلا پیش آیا 61 ہجری دے اندر اور 63 ہجری دے اندر واقعہ ہرہ پیش آیا یزید نے مکہ پاک تے اور مدینہ پاک تے چڑھائی کی تھی غلاف کعبہ جلایا اور طواف کعبہ نو بند کرایا مسجد نبوی شریف دے اندر گھوڑے بندوائے اونا دے بولو براز دے نال مسجد دی بے حرمتی ہوئی اے ان دے سیاہ کارنامے سن ہلے بھی کو بندہ کہ یزید بڑا چنگا بندہ سی تے میں گالا کٹن دا عادی نہیں عظیم محفل پاکاں دی محفل ای دعا کرنا یا اللہ پاک جیڑے یزید نو چنگا اندے نے بروزے قیامت اونا دا حشر اونا نال کری ساڑا حشر آقا حسین دے نال کری ساڑا حشر آقا حسین دے نال کری مسجد بے حرمتی ہوئی 3 دن 3 راتاں مسجد اندر اذان نہ ہوئی ایو مسجد جن دے متعلق حضور نے فرمایا کہ ماں بینہ بیت منبری روضۃ من ریاض الجنہ میرے گھر تو لے کے میرے مسجد تک دا حصہ جڑا جنت دا حصہ ہے اور جتھے ایک نماز پڑھیے تے 50,000 نمازاں دا ثواب ملدا ہے تے جس بندے نے اس جگہ تے نماز پڑھن تو روکیا ہوئے دس لعنت دا حقدار ہے کہ نہیں ہے مسجد بے حرمتی ہوئی اذان نماز نہ ہوئی ایک نبینا صحابی سن جڑے کہ آخری عمر دے اندر صحابی آخری عمر دے اندر نبینا ہو گیا سن جنہ دا نام سی حضرت سعید بن مسیب رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ میں دیوانہ بن کے مجنو بن کے پاگل پن دا مظاہرہ کر کے مدینے دے تاجدار دی بارگاہ اندر پناہ لے لی
یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی جان دے ہو میں نبینا بندہ ماں دن رات دا مینوں پتہ کوئی نہیں لگنا تے کدے راہ راہ ٹھڈے کھاواں گا تے سونیا مینوں اپنی پاک بارگاہ اندر پناہ دے چھڈو مینوں اپنی پاک بارگاہ اندر سینے دا زور لا کے بولو مینوں اپنی پاک بارگاہ اندر پناہ دے چھڈو تے میرے مازاق دے کاجل والے محبوب دا فرمان ہے جندہ کوئی نہ ہووے اوندا میں ہونا وا اوندی ترجمانی اسی اپنی زبان اندر کر لیندے ہاں حضرت سعید بن مسیب کہندے ہون گے اے مازاق دے کاجل والے محبوب ودھا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا حامیم دے کنڈلاں والیا یاسین دے سہرے والیا علم نشرہ دے سینے والیا اے خدا دی خدائی دیا بادشاہوا مدینے دیا لاڑیا نگاہ کرم فرما دے مشکل ویڑا آ گیا ہے سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سہارا یا جندہ سہارا تے حضور نے او بندہ میرے نال پڑے گا مل کے جڑا کہندا نا میں بڑا متقی پرہیزگار ہاں اور بروز قیامت میرے عمل مینوں بخشوا لین گے او بندہ پاویں چپ رہے جڑا میرے ورگا گناہگار سیاہکار بدعمال ہے نا اور جنوں اے پتہ ہے کہ میرا بیڑا پار ہونا ہے تے فقط مدینے دے تاجدار دے کرم دا صدقہ ہونا ہے او بندہ محبت نال پڑھے پار والے بھی تے سیڈاں والے بھی تے سامنے والے بھی محبت نال تے سینے دا زور لا کے آکھو مل کے درا کہہ لو سوا تیرے نہیں کوئی سہارا یا میں خود ذوق لینا چاہنا انہا طویل سفر کر کے تسی بولو مینوں مزہ ہوندہ ہے میں بول رہا توانوں مزہ آئے گا یقیناً تے سینے دا زور لا کے آکھو سوا تیرے نہیں کوئی سہارا یا ہاں سوا تیرے نہیں کوئی سہارا یا میں ویکھ رہا ہوں حالے بھی بندے بڑا ہلدے پہنے ذرا اچھی بولو گے تے فضا گونج جائے گی ادھروں دیوار گواہ ہو جان گے دیوارہ گواہی دین گیاں یا رب العالمین 10ویں محرم دا شریف تیرا گھر سی تیرے نبی دے دیوانے پروانے بہ کے تیرے نبی دے نا دا ذکر کر دے پیسن تے اے کہندے پیسن سوا تیرے نہیں کوئی سہارا ہاں سوا تیرے نہیں کوئی سہارا سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ ہوں تمہارا میں تمہارا یا اگے میرا وجدان کہندہ ہے حضرت سعید بن مسیب کہندے ہونگے اے سوہنے چہرے والیا میرے دکھ بانٹنے والا نہیں کوئی زمانے میں
میرے دکھ بانٹنے والا نہیں کوئی زمانے میں، اوے تم ہی ہو آخری میرا سہارا یا رسول اللہ، تم ہی ہو آخری میرا سہارا یا رسول اللہ، مل کے ذرا کہہ لو سوا تیرے نہیں کوئی سہارا یا۔ آؤ مسلمان بھائیو بات طویل نہ ہو جائے، حضرت سعید بن مسیب فرماندے نے میں تین راتاں مدینے دے تاجدار دے مزار گہرے بار مزار در انوار دے اندر ریاواں، نبی نہ بندہ زام 3 راتاں مینوں پتہ نہیں سی، مگر جدوں اذان دا ویلا ہوندا سی مدینے دے تاجدار دے دربار در بار دے وچوں مزار پر انوار دے وچوں آواز اذان دی آواز آ جاندی سی، معلوم ہویا میرا نبی اج بھی اپنے مزار وچ زندہ وے، اپنے غلاماں دی امامت فرما رہا وے، اذان دی آواز تے تاں ہی ہوندی سی جے نبی اپنے مزار وچ زندہ سی، جے نبی مر کے مٹی اچھی مل جاندہ پھر اذان دی آواز نہیں سی ہونی۔ میرے امام اہل سنت نے تائیں تے فرمایا تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے۔ پھر میں بات اتھے لیا کے ختم کرنا چاہنا ماں جے تیسرے درجے والے دا اے مقام ہے تے پھر سارے نبیاں دے سردار دا کنا کو مقام ہوئے گا۔ جے شہید زندہ ہے تے بدرجے اولا سارے نبی بھی زندہ نے، تے جے سارے نبی زندہ نے تے بدرجے اولا نبیاں دا سردار تواڈا تے میرا آقا مدینے دا تاجدار بھی اپنے مزار دے وچ زندہ ہے۔ بولو اپنے مزار دے وچ زندہ ہے۔ میں یہ دسنا چاہنا کہ اگر اتنی فضیلت اور اتنی اہمیت جڑی شہید دی رب نے بیان فرمائی ہے تے جنہ دے کار قرآن نازل ہویا کیا وہ فضیلت نو چھڑ سکدے سن؟ بولو اے فضیلت نو چھڑ سکدے سن؟ نہیں سی چھڑ سکدے۔ کیوں؟ حضرت سیدنا امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اس چیز دا پوری دنیا دے اعلان فرمانا سی کہ شہادت دا منصب پانا اور مرتبہ شہادت نے سمجھنا اگر کوئی چاہتا ہے تو وہ حسین پاک دی مدہ پڑھ کے ویکھ لوے، حسین پاک دی تاریخ پڑھ کے ویکھ لوے جنہ نے دسیا کہ شہید ہونا کیویں سی۔ آج لوگاں نے عجیب و غریب جا شہادت دا ایک سیٹ اپ بنا لیا ہے کہ لو جی فلانا شہید فلانا شہید فلانا شہید۔ شہید او نہیں ہوندہ جنہوں تو میں شہید آکے، شہید او ہوندہ ہے جنہوں اللہ دا قرآن شہید آکے، مصطفیٰ دا فرمان شہید آکے۔ تے پھر اے او نبی پاک دا کرانا بات طویل نہ ہو جائے، میرا موضوع کسی اور پاس سے جان لگا سی، میں اندہ سی اندے اٹھتے رہیے کیونکہ پھر وقت کافی ہو جائے گا اگر فضائل دی طرف چلا گیا۔ پھر حضور دا او کرانا جن دے متعلق حضور علیہ السلام نے فرمایا کہ جن نے انہاں نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا، جن نے میرے نال پیار کیتا انہیں رب نال پیار کیتا۔
حضور دی حدیث، حضور نے فرمایا میرے غلاموں رب تانوں رزق دیندا ہے، اوندا شکر ادا کرو۔ میں رب دا محبوبہ، میری وجہ تو میری اہل بیت دے نال پیار کرو، میری اہل بیت دے نال پیار کرو۔ تے پیار دا معیار کی ہونا چاہیے؟ انہاں دی سیرت نو اپنا لے۔ اونی دیر تک آقا حسین ساڑھے تے راضی نہیں ہو سکتے جنی دیر تک اسی آقا حسین مشن اگے نہیں لے کے چلا۔ جنیاں مرضی محافلہ کرا لئیے، اگر مشن حسین چھوڑ دیاں گے، طریقہ حسین چھوڑ دیاں گے، جنہاں نے سر سجدے وچ رکھ کے تے تلواراں دے سائے تھلے بھی نماز دا دامن نہیں چھڑیا، اگر اسی انہاں دی محبت دا دم پریے تے نماز تو دوری اختیار کر جائیے، میں سمجھا ودعا دے چہرے والے دے غلام حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ کعبے دی دیوار نو پکڑ کے، کعبے دے دروازے نو پکڑ کے کہندے نے او دنیا والیو ویکھو میرے وال، میں ابو ذر غفاری ہاں، جڑا مینوں نہیں جاندا او بھی جان لوے، میں ابو ذر غفاری ہاں، میں ابو ذر غفاری ہاں، میں مازاگ دے کاجل والے مدینے دے تاجدار دی زبان مبارک وچوں سنیا ہویا ہے۔ میرے اہل بیت دی مثال اس طرح جویں کشتی نوح دی مثال ہے، جڑا اندے وچ سوار ہو گیا سی، او جڑا کامیاب ہو گیا سی، اللہ دے عذاب تو بچ گیا سی، اللہ دے قہر تو بچ گیا سی، اللہ دی پکڑ تو بچ گیا سی۔ میرے اہل بیت دی مثال اس طرح میں جویں کشتی نوح دی مثال ہے، جڑا انہاں دی محبت دا دم پڑے گا، انہاں دے طریقے نو اپنا لوے گا، انہاں دے نقش میں تے کریا بستی بستی جدو تک زندگی ہے یہی ہوکا دیندہ رہاں گا۔ او دنیا والیو، دنیا ادھر دی ادھر ہو جائے، فتنیاں دا دورے، اپنے ایمان نو خراب نہ کریا جے، نبی دے در والیاں نال بھی پیار کریا جے، نبی دے گھر والیاں نال بھی پیار کریا جے، اور اے پیغام محبت لے کے جاؤ کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا۔ مل کے ذرا فضا گون جانی چاہی دیئے، آخری لمحات نے میں شہادت دی طرف جانا چاہنا وا، مل کے سارا سینے دا زور لا کے آکھو عظمت آل نبی بھول نہ جانا، بھولنا جانا، عظمت آل نبی بھول نہ جانا لوگو۔ اور توجہ میرے وال رکھیا جے، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ اور اے شیر میں قبلہ پیر صاحب دی نظر کرنا چاہنا اور انہاں دی توجہ چاہواں گا کہ رکھ کے دل میں پیار، شاہ صاحب توجہ، رکھ کے دل میں پیار صدیق و عمر کا، رکھ کے دل میں پیار صدیق و عمر کا، اور کسی گستاخ کی محفل میں نہ جانا لوگو، کسی
گستاخ کی محفل میں نہ جانا. اور اہل سنت و جماعت عقیدہ کی یہ معیار کی یہ تعارف کی یہ پہچان کی یہ کہ گر کوئی پوچھے گر کوئی پوچھے بتا اوے سنی تیرا تعارف کیا ہے. گر کوئی پوچھے بتا اوے سنی تیرا تعارف کیا ہے. تے ڈرنا نہیں چکنا نہیں پریشان نہیں ہونا بلکہ سینہ تان کے کہنا ہے میں گدائے در زہرا ہوں بتانا لوگو میں گدائے در زہرا. جیڑا سیدہ دے دردہ گدائے او محبت نال میرے نال مل کے آکھے میں گدائے در زہرا ہوں بتانا میں گدائے گدائے ہاں ہو میں گدائے در زہرا ہوں بتانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا. آؤ مسلمان بھائیو بات طویل نہ ہو جائے کہ اہل بیت دی محبت انسان دی نجات دا ذریعہ ہے. میں اپنی گفتگو دا خلاصہ پیش کر رہا ہوں کہ اے اہل بیت ہووے جنہ اللہ دے قرآن دے اتے عمل کر کے مرتبہ شہادت حاصل کیتا, اللہ دے قرآن دے اتے عمل کر کے صبر دا دامن تھامیا تے سانو پیغام محبت دیتا. او دنیا والیو اگر مشکل آ جائے مصیبتاں آ جان پریشانیاں آ جان تے حسین دیا مشکلانو یاد کر لیا جے تھوڑیاں مشکلاں آسان ہو جان گیاں. سب تو زیادہ مشکلہ آقا حسین تے آئیاں نے تے صبر دا دامن نہیں چھڑیا. آج ساڑھے معاشرے دے اندر بے صبری دا مظاہرہ کیتا جاندہ ہے, گھراں دے اندر فساد لڑائی جھگڑے پائے جاندے نے. ان دی وجہ کی یہ قوت برداشت نہیں. اگر قوت برداشت ہوئے صبر دا دامن تھامیا ہوئے آقا حسین دے نقش قدم تے عمل کیتا ہوئے کار جڑا اس سکون دا گہوارہ بن جائے گا. یہی پیغام حسین ہے. جدو یزید تخت نشین ہویا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وصال تو بعد زانی شرابی فاسق فاجر دین دیا حداں نو توڑن والا جس نو اسی اس وقت دے اندر پرچی کہنے اس زمانے دے اندر جڑا ہے بیعت کیتی جاتی ہے. کسی دی حکومت نو اگر تسلیم کرنا ہوندہ سی نا دوسرے لفظیں اندر کسی دی پارٹی نو اگر تسلیم کرنا ہوندہ سی مننا ہوندہ سی ان دی ہاتھے بیعت کیتی جاتی سی. بولو کی کیتی جاتی سی؟ بیعت کیتی جاتی سی. یزید جدو تخت نشین ہویا انہیں اعلانات کروائے کہ فلاں فلاں بندے جڑے معزز ترین نے وڈے وڈے لوگ میری حکمرانی نو میری سلطنت نو تسلیم کرن اور
جڑا میرے ہاتھ تے بیعت کر سارے پاسے پیغام چلے گئے جدو پیغام پہنچیا مدینہ پاک آقا حسین دی بارگاہ دے اندر کہ یزید جڑا بیعت ہون دا دعویٰ کر رہا ہے بیعت کروان دا اعلان کر رہا ہے آپ نے فرمایا کہ ساڑھے خاندان دا شیوا نہیں کہ اسی کسی زانی شرابی دی بیعت کریے بلکہ ساڑھے خاندان دا شیوا ہے کہ حضور علیہ السلام دے وصال مبارک تو بعد اگر بیعت دا ویڑا آیا تو میرے بابا علی المرتضیٰ نے صدیق اکبر دے ہاتھ تے بیعت کی تھی پھر ویلا آیا تو عثمان غنی دے ہاتھ عمر فاروق دے ہاتھ تے بیعت کی تھی پھر ویلا آیا تے عثمان غنی دے ہاتھ تے بیعت کی تھی پھر ویلا آیا تے میرے ویر امام حسن حضرت امیر معاویہ صحابی رسول دے ہاتھ تے بیعت کی تھی ساڑھے خاندان دا شیوا نہیں ایتھے میں ایک بات آج دے اس پرفتن دور دے اندر جسے سوشل میڈیا دے اندر بیٹھ کے بڑے بڑے نام نہاد ذاکرین طوفان بدتمیزی برپا کر دینے اور صحابہ دی عظمت و شان دے اتے زبان درازی اور تبرہ بازی کی تھی جاندی ہے میں سمجھا گا کہ اہل بیت دی محبت تو بغیر اندے کوئی شک نہیں کہ ساڑھا بالکل گزارا نہیں مگر یہ بھی یاد رکھیا جی کہ اصحاب رسول دی محبت تو بغیر بھی ساڑھا کوئی گزارا نہیں میرے مازاق دے کاجل والے نے فرمایا کہ توڑے چو اگر کوئی بندہ چاندہ ہے کہ بروز قیامت میں پل سرات تو سلامتی دے نال گزر جاواں میرے قدم لڑکھڑانا میرے قدم ڈولنا اور میں بڑے سکون دے نال پل سرات جڑی وال نالو بریک تے تلوار نالو تیز کراس کر جاواں حضور نے فرمایا کہ انہوں چاہیے کہ میری اہل بیت نال بھی پیار کرے تے میرے صحابہ دے نال بھی پیار کرے اس واسطے اہل بیت دی محبت تو بغیر کوئی گزارا نہیں اور اگر کوئی آج دے اس پرفتن دور کے اندر سوشل میڈیا تے بیٹھ کے اور اپنے امام بارگاہ دے اندر بیٹھ کے صحابہ دی عظمت و شان تے زبان درازی کر دینے تے میں انہوں تے ایک مثال دینا چاہتا ہوں حضرت توجہ فرمانا کہ حضرت صدیق اکبر عمر فاروق عثمان غنی یا دیگر حضرت امیر معاویہ دے عظمت و شان تے زبان درازی کرنا قطن کسی بھی انسان کو زیب نہیں دیندہ کیونکہ اے اور لوگ نے جنہ دوتے اللہ دا قرآن جنہ دی تائید دے اندر راضی ہون دی آیت نازل ہوئی ہے اور مصطفیٰ دے فرمان نے انہوں عظمت و شان دیتی ہوئی ہے اور پھر بھی اگر کوئی زبان درازی کرے تو میں سمجھاں گا کہ جس طرح چودھویں رات دا چند چمک رہا ہوئے اسی جان دے ہو دیہات دے لوگ بیٹھے ہو کہ جدو چودھویں رات دا چند چمکے تھلے جڑا کتا پونکدا ہے چاند نو ویکھ کے بولو کی پونکدا ہے کتا پونکدا ہے چاند نو ویکھ کے چودھویں رات دا جدو چاند چمک رہا ہوئے ایک نہیں پونکدا کئی پونکدے نے چاند نو کدی کوئی فرق پیا ہے بولو کدی چاند نو کوئی فرق پیا ہے میں آکھیا صدیق اکبر کی عظمت و شان پر زبان درازی کرنے والوں عمر فاروق عثمان غنی مولا مرتضیٰ کی شان پر زبان درازی کرنے والوں دنیا کے کتوں تم جتنا مرضی بھونک لو جس طرح چاند پر کتا بھونکے چاند کو فرق نہیں پڑتا اصحاب رسول کی عظمت و شان پر کوئی زبان درازی کرے تو ان کی شان کو کوئی فرق نہیں پڑتا ہے ان کی شان کو کوئی فرق نہیں پڑتا حضرت وارث علی شاہ رحمت اللہ تعالیٰ نے بڑی سونی گل کر دیتی ہے تھے اونا کیا سارے یار نبی دے چار گوہر
چارے یار نبی دے چار گوہر تے اپو اپنی لڑی سہجڑے جنا انا وچ فرق بھی کچھ جاتا اوہ درو حضور دے گندڑے نی انہاں دربار مصطفیٰ دے نال کوئی تعلق نہیں جڑا اصحاب رسول دا بے ادب تے گستاخ ہوئے آؤ مسلمان بھائیو اے پیغام محبت لے جاؤ اسی نبی دے در والیاں دے بھی منن والیاں نبی پاک دے کار والیاں دے بھی منن والیاں بولو نبی پاک دے کار والیاں دے بھی منن والیاں ادھر یزید پیغام بھیج رہا ہے آقا حسین بیعت کرو ادھر امام علی مقام نے فرمایا کہ ایسی بیعت نہیں کریں گے انہیں آکھیا دو ہی راستے نے یا بیعت تے یا پھر جڑا ہے جنگ دی تیاری آپ نے فرمایا کہ اس چیز دا علم تے میرے نانا مخبر صادق نے پہلے ہی دے دیتا ہے میرے امام علی مقام نے تیاری فرمائی میرے امام علی مقام نے تیاری فرمائی نانا جان دے مزار تے حاضری دیتی فرمایا لو نانا جان الوداع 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 تہاڈا بیٹا تہاڈے دین تو قربان ہون واسطے جا رہا وے اور تمنا اے لے کے جا رہا وے عزم مصمم لے کے جا رہا وے تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں اگر ہو سکے تو خدمت اسلام کر جاؤں نانا جان دے مزار دے حاضری دیتی مزار دے حاضری دے کے پھر بقی شریف دے میدان دے اندر حضرت قبرستان دے اندر حضرت ثانیہ حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہ دے مزار پرانوار دے حاضری دیتی فرمایا لو امی جان تہاڈا بیٹا تہاڈے بابا دے دین تو قربان ہون واسطے جا رہا وے دعا فرما دینا کہ دے پائے سبات کو لغزش نہ آ جائے اپنے دل دیاں گلاں اپنی امی جان نال شیئر کیتیاں جا رہی نے امی جان جدو شاہی خاندانہ دا رسم رواج ہے کہ بیٹا کرو چل دائے ماما تلوار پیش کر دیا نے ماما تیار کر دیا نے ماما دعاواں دے دیا نے اللہ میرے پتر دی خیر کرے اج ایسا وقت آ گیا وے باب نانا مخبر صادق دا سایہ بھی نہیں بابا علی المرتضیٰ دا سایہ بھی نہیں والدہ زن فاطمہ زہرا دا پیار بھی نال نہیں ویر حسن دا دامن بھی نہیں جدو اپنے دل دیاں گلاں شیر کیتیاں جا رہی نے امی جان دعا فرما دیا جے تربت زہرا حرکت وچ آ گئیاں فرمایا لو بیٹا الوداع میرا پیارا پتر الوداع جاؤ میرا بیٹا اللہ حافظ جدو سواریوں ڈگے گا سامنے چھوڑی تیری ماں فاطمہ دی ہوئے گی میرے امام علی مقام نے تیاری فرمائی اہل بیت پاک دے خاندان دے چند افراد نو نال لے آؤ نال لے کے سفر رواں دواویں چلدیاں ایک چٹیل میدان آیا پوچھیا کیڑی جائے جواب آیا میدان کربلا وے فرمایا ڈیرے لا دیو ایہو میری آخری آرام گائے ڈیرے لگ گئے نے خیمے نصب ہو گئے نے ادھر کی ہویا یزیدی فورس نے گھیرا پا لیا وے گرفتار کر لیا گیا وے گھیرا پا لیا گیا وے حسین بیعت کرو یا جڑا جنگ واسطے تیار ہو جاؤ فرمایا بیعت دا تے سوال نہیں پیدا ہوتا آخر جنگ واسطے میں تیار ہاں انہوں نے آکھیا بچے نال نے عورتاں نال نے دباؤ ودا دیو سختی ودا دیو پریشر ودا دیو کی پتا حسین
حسین دے دل دے اندر نرمی آ جائے، بچے تڑپڑ گے، نرمی آ جائے گی، مگر انہوں نے نہیں سی پتا علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ایک ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ آخر مسلمان بھائیو 7 محرم نو پانی بند کر دیتا گیا، 7ویں دا دن گزر گیا، 8ویں دا دن گزر گیا، 9ویں دا دن بھی گزر گیا۔ جدو 10ویں دی رات آئی، میرے امام علی مقام مصلی تے بیٹھے نے شہزادہ علی اکبر نو آواز دیتی، فرمایا جاؤ میرا بیٹا علی اکبر ذرا میدان کربلا دا نقشہ ویکھ کے آؤ، صبح کیونکہ جنگ دا سلسلہ شروع ہوئے گا، ذرا نقش و نگار ویکھ کے آؤ، نقش ویکھ کے آؤ، کی ماحول ہوئے گا، کی طریقہ کار ہوئے گا۔ امام علی اکبر گئے نے، جا کے ویکھ دینے، کی ویکھ دینے کہ میدان کربلا میں ایک برقع پوش خاتون نالے زارو قطار رو رہیاں نے، نالے اپنی چادر دے نال میدان کربلا نو صاف کر رہیاں نے۔ آواز دیتا بی بی کون، بی بی کون، بی بی کون، جواب نہیں آیا۔ ابو واپس آ گئے نے، ابو مصلی تے بیٹھے نے، آ کے دست بستہ سلام پیش کیتا، فرمایا ابو اب فرمایا آ بیٹا ویکھ آئیو میدان کربلا دا نقشہ، فرمایا ہاں ابو ویکھ آیا ہاں، فرمایا ہو کوئی گل ہووے، فرمایا ایک گل ایک عجیب منظر پیش آیا وے، فرمایا کی دسو بیٹا، فرمایا ایک برقع پوش خاتون نالے زارو قطار رو رہی ہے، نالے اپنی چادر دے نال اپنے میدان کربلا نو صاف کر رہیاں نے۔ آواز دیتا ہے، جواب نہیں آیا۔ میرے امام دی گردن چک گئی، میرے امام دی گردن جھک گئی، اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے۔ فرمایا ابو روئے کیوں ہو، دسو او عورت کون سی؟ فرمایا بیٹا میں تینوں کی دساں، او میری امی فاطمہ میدان کربلا نو صاف کر رہیاں سن۔ صبح میرے پتراں نے، میرے پوتریاں نے، میرے دوتریاں نے ایتے شہید ہونا میں، اوے کوئی کنکر روڑا نہ چب جائے۔ آخر مسلمان بھائیو 10 دا دن آیا، جدو طلوع فجر دا ویلا ہویا، میرے امام علی مقام نے شہزادہ علی اکبر نو آکھیا او میرا بیٹا ذرا ریت دے ٹیلے تے کھلو کے اللہ دی تکبیر بلند کر دے، نانا مخبر صادق دی رسالت دا اعلان کر دے۔ امام علی مقام دے لختے جگر نے اذان دیتی، اللہ اکبر اللہ اکبر۔ اے او اذان سی جڑی مدینہ دیاں گلیاں دے وچ، میرے مدینہ پاک دے وچ بلال پاک نے دیتی۔ اے او اذان سی جڑی حضرت امام علی اکبر نے میدان کربلا دے وچ دیتی۔ اج حضرت علی دی محبت جھوٹی محبت دا دم پرن والے اپنی اذان جڑی ہے او علی اکبر ورگی ثابت نہیں کر سکتے۔ علی اکبر ورگی اذان جڑی او اذان ہے جڑی اہل سنت دے مناراں دے وچوں بلند ہوندی ہے، اہل سنت دے مناراں دے وچوں بلند ہوندی ہے۔ او اذان شہزادہ علی اکبر نے دیتی، اذان دیتی، امامت مصلی رسول تے نواسہ رسول جگر گوشائی علی و بطول نے امامت کروائی، فجر دی نماز پڑھا کے ذکر و ذکار کیتا۔ پھر میرے امام علی مقام نے اتمام حجت واسطے مختصر خطبہ ارشاد فرمایا، فرمایا او دنیا دے کتیو پہچانو میں کون ہاں، میں اوواں جڑا نواسہ رسول ہاں، میں اوواں جڑا نبی دے مہر نبوت تے کھیڑ دیا رہا ہاں، میں اوواں جڑا خون رسول ہاں، میں اوواں جڑا جندہ بابا علی المرتضیٰ وے، میں اوواں جندی ماں فاطمہ الزہرا وے، میں اوواں جڑا مہر نبوت تے کھیڑ دا رہا وے، میں اوواں جنہ دے جنت وچوں جوڑے اوندے رہنے، میں اوواں جنہ دا چولا فرشتے جلاندے رہنے، اپنیاں نسبتاں بیان کیتیاں جا رہی نے، اپنے فضائل بیان کیتے جا رہے نے، مگر مسلمان بھائیو جنہ تے دنیا غالب آ جائے، جنہ تے دنیا
دنیا غالب آ جائے، اقتدار دا لالچ چڑھ جائے، اقتدار دا نشہ چڑھ جائے، انہاں نوں کتھے نسبتاں دا حیا ہوندا ہے۔ مسلمان بھائیو، میرے امام علی مقام نے اتمام حجت واسطے خطبہ دیتا، مگر او دنیا دے کتے یزیدی جنہ تے کوئی اثر نہیں، ایک کوئی جواب آ رہا ہے، ایک کوئی اعلان ہے، اور جواب بھی ایک ہی ہے، یا بیعت یا جنگ واسطے تیار۔ فرمایا بیعت دا سوال نہیں پیدا ہوندا، جنگ واسطے تیار آ۔ مسلمان بھائیو، شہادتہ دا سلسلہ شروع ہو گیا، کدے وہب قلبی قربان ہو رہنے، کدے ہور قربان ہو رہنے، کدے اونو محمد قربان ہو رہنے، کدے عباس علمدار دے بازو کٹے جا رہنے، کدے ننے جے 6 مہینے دے علی اصغر دے حلق دے وچ تیر لگدا پیاوے، کدے شہزادہ علی اکبر شہید ہو رہنے، کدے جوان پتر شہید ہو رہا وے۔ آخر لگے آقا حسین نے فرمایا بیٹا تو نہیں جائے گا، تو گیا تے حسین دی نسل ختم ہو جائے گی۔ فرمایا ابو جے نسل دی گل سی تے علی اکبر نو روک لیندے، شبیہ مصطفیٰ بھی سن۔ فرمایا بیٹا ان دے اندر بھی ایک راز ہے، ان دی نماز دا تے میرا نکاح پڑھان والا کوئی ہو رہے، تیری ماں دا تے میرا نکاح پڑھان والا صدیق فاروق اعظم ہے، قیامت تک اون والا جڑا تیری نسل وچ ہوئے گا، انہاں دا حیا کرے گا، انہاں نال پیار کرے گا، انہاں دے نال محبت کرے گا۔ میرے امام علی مقام نے تیاری فرمائی، امامہ شریف بنیا، ذوالفقار حیدری پکڑی۔ میرے امام علی مقام جڑے نے ایک خیمے دی طرف جا رہے نے، ایک کندہ خیمہ ہے، اے علی دیاں تیاں دا خیمہ ہے، جدے میرے امام دے قدم کسیٹ دے جا رہے نے۔ جدو میرے امام علی مقام خیمے دے اندر داخل ہوئے، سیدہ پاک جڑیاں نے احتراماً کھڑیاں ہو گئیاں۔ فرمایا ہمشیرہ میرے اون دا مقصد سمجھ گئیاں ہو؟ فرمایا ہاں با ہاں ویرہ۔ جدو حضرت علی المرتضیٰ شیر خدا جہاد تے جاندے سن، چہرے دی چمک دستی سی کہ نبی دے فرمان تے چل کے اللہ دے دین واسطے جا رہے نے، دین تو قربان ہون واسطے جا رہے نے۔ فرمایا اج تیرے چہرے وچوں بھی حیدر کرار دی چمک نظر ہوندی پئیے۔ میرے امام علی مقام نے فرمایا لو آخری وار مل لو، پھر قیامت تک حسین نظر نہیں ہونا۔ آخری وار اپنے ویر دی زیارت کر لو، سارے وار مل دے پہلے۔ پھر میرے امام علی مقام شہر بانوں نو ملے۔ فرمایا لو شہر بانوں ذرا اپنے سرتاج من دی زیارت کر لو۔ فرمایا یا کاؤ میں ایک آرزو ایک عرض کرنا چاہنیاں، عورت مرد شفید ہو، شوہر شفیق ہون، مرد جڑے نے شفیق ہون، عورتاں جڑیاں نے کم کار دے اندر سستی برت جاندیاں نے۔ آقا جے کسی قسم دا بھی کوئی معاملہ سستی دا پیش آیا ہوئے، اے میرے سرتاج من کوئی بولیا چالیا معاف کریو۔ فرمایا سکھ سگرا، فرمایا شہر بانو تینو ایک واری معافی نہیں، تینو لکھ وار معافی ہے۔ جن نے اپنی گود بھی نبی دے نا تو قربان کر چھڑیے۔ میرے امام علی مقام سواری تے سوار ہون لگے، ایک خیال نے رلا دیتا۔ فرمایا جدو معراج نبی نو ہویا اتے جبریل براق تھمایا، جد خیبر ول چلے علی اوے نبی پاک نے آپ چڑھایا، اوے اج کوئی نہیں چڑھاون والا، اوے جدو وار حسین دا آیا، خیمیاں وچوں بی بی زینب نکلے، اونا برکا منہ تے پایا، پکڑ مہار گھوڑے بی بی، فرمایا چڑھوے میری امڑی دیا جایا۔ میرے امام علی مقام نو آپ دی ہمشیرہ ثانی زہرہ نے سوار کیتا۔ سوار ہوئے امام علی مقام سواری نو کہندے نے چل
سواری نہیں چل دی. پھر دوسری مرتبہ فرمایا نی سواری چل, سواری نہیں چل دی. پھر تیسری مرتبہ ڈانٹیا دھمکایا سواری چل, کیوں نہیں چل دی؟ اگے تے جنوں بھی لے گئی واپس نہیں لے کے آئی, ہن کیوں نہیں چل دی پئی؟ ساریاں دیوار جاندی رہی ہے, ہن حسین دیوار کیوں نہیں جانی پئی؟ سواری اللہ دی بارگاہ وچ منہ اٹھا کے رز کر دیے, ابراہیم دی چھری نو زبان دین والیا اج مینوں بھی زبان دے دے. تیرے نبی دا نواسا ناراض ہوندا ہے, میں تیرے نبی دے نواسے نال گل کر لواں. زبان ملی, فرمایا آقا تیرا حکم ہووے اگدا دریا ہووے میں کود جاواں, مگر آقا ذرا خیمے دی اوٹ ول ویکھو. ننے جی سکینہ ننے ننے ہاتھ جوڑ کے کہندیاں نے نی سواریے نہ ٹری, نی سواریے نہ ٹری. تو جنوں لے کے گئیے واپس نہیں لے کے آئی, میرے چاچواں نو لے گئی واپس نہیں لے کے آئی, میرے بابا نو لے جائے گی. سکینہ کنوں ابو پکارے گی, نی سواریے نہ ٹری. میرے امام علی مقام سواری تو تھلے تشریف لے آئے, سکینہ نو اٹھایا پیار کیتا, فرمایا بیٹیا سامراں دی اولادو صبر کرو, جاؤ اپنی امی دے کول, فکر نہ کرو, تواڈی امی تواڈے نال پیار کرے گی, تواڈے نال پیار کرے گی. دلاسا دیتا. میرے امام علی مقام پھر سواری تے سوار ہوئے, میدان کربلا دی طرف گئے. کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے, رن ایک طرف چرخائے کہن کانپ رہا ہے. گاجر مولی دی طرح یزیدی کتیانو میرے امام علی مقام واصل جہنم کر رہے. آخر دوستو کی ہویا, کی ہویا؟ ایک تلوار ایک تیر آیا میرے امام علی مقام دی سینہ مبارکہ دے اندر لگا. میرے امام سواری تو تشریف لے تھلے تشریف لے کے آ گئے. ادھر خیمیاں دی اوٹ ول جناب ثانی زہرا حضرت زینب فرماندیاں نے نی شہر بانو سانو لگدا ہے ساڈا ویر ساڈے تو جدا ہو گیا ہے, اوے ہن سانو قیامت تک حسین نظر نہیں ہونا. میرا مینوں لگدا ہے ساڈے ویر دی سواری خالی ہو گئی ہے. اوے کھیتی علی کی کٹ گئی, بستی اجڑ گئی, پردیس میں حسین سے اوے بہنا بچھڑ گئی. فرمایا سانو لگدا ہے ساڈا ویر شہید ہو گیا ہے. سواری دھوڑ دے اندر گم دی جا رہی ہے, سواری دھوڑ دے اندر گم دی جا رہی ہے. سواری خالی ویکھی, کوہرام مچ گیا خیمیاں دے اندر. آقا حسین دی سواری خالی ہو گئی. فرمایا لائے ساڈے ویر ساڈے تو قربان ہو گیا وے. ایک ظالم کے بدیا خنجر دوار کرن لگا. فرمایا ذلیلا ٹھہر جا ذرا, اپنے سینے تو کپڑا ہٹاؤ. سینہ ہٹو کپڑا ہٹایا, سینہ داغدار سی. فرمایا میرے نانا مخبے صادق نے فرمایا سی ایک ڈبہ کتا تے میری آل دا دشمن ہوئے گا. فرمایا ہٹ جا ذرا, نانے دے دیتی ہوئی اذان دی لاج رکھ لین دے. میرے امام علی مقام دا سر انور سجدے اندر گیا, ادھر ظلم دا خنجر اٹھیا, سر تن تو جدا ہو گیا. انا للہ و انا الیہ راجعون. کھیتی علی کی کٹ گئی, بستی اجڑ گئی. اوے پردیس میں حسین سے بینا بچھڑ گئی.
ادھر فتح دے نگارے بج گئے نے اسی یزیدی کہندے نے ساڈی فتح ہو گئی ہے مگر نانا اے خون رسول سی جنہاں نے اپنا تن من دن نبی دے نام تو قربان کر کے دس دیتا اے ہو شرط سی نانے دا دین رہ جائے نانے دا دین رہ جائے اون دی آن رہ جائے اون دی شان رہ جائے او لٹی جائے باوے جوک حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے میرے امام علی مقام نے اپنی جان دا نظرانہ پیش کر کے دنیا والیاں نو دس دیتا دنیا والیو اگر قیامت تک تو آڑے کو اسلام پہنچے گا تے فقط حسین دے خون دا صدقہ ہوئے گا کیوں کہ اگر امام علی مقام شہید نہ ہوندے تے نہ مساجد وچ اذان ہوندی نہ جمعہ ہوندا نہ اذان ہوندی کر کر یزید ہوندا جی آقا حسین شہید نہ ہوندا اگر آج اسلام ساڑھے تک پہنچائے تے اس خاندان دیاں قربانیاں دا صدقہ پہنچائے اس واسطے عزیزان گرامی قدر یہ ظلم کی داستان ہے اگر میں مزید بیان کروں تو اس کے لیے وقت درکار ہے تقریباً سوا گھنٹہ سے زیادہ مجھے گفتگو کرتے ہوئے وقت گزر چکا ہے تو میں انہی لفظوں پہ اختتام کرتا ہوں قبلہ پیر صاحب بھی تشریف لے آئے ہیں آپ بھی اپنے مواز حسنہ سے ہمیں مستفید فرمائیں گے اس لیے میں دعا کرتا ہوں کہ ان کی محبت کو ذریعہ نجات ہے ان کی محبت جو ہے انسان کے لیے اللہ اور اس کے رسول کی خوشنودی کا ذریعہ ہے دعا کریں اللہ ان اہل بیت پاک کی محبت میں جینا اور محبت میں مرنا نصیب فرمائے یار زندہ صحبت باقی وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ بڑے خوبصورت انداز کے ساتھ علامہ صاحب نے آل بیت اطہار کا خوبصورت تذکرہ حمدان عالیہ چشتیہ قاسمیہ چک سیدہ شریف ضلع سرگودہ آپ تشریف لائے میں قبلہ کو اپنی طرف سے پیر سید شکور حسین شاہ صاحب بخاری پیر سید عالم حسین شاہ صاحب بخاری بالخصوص حضرت علامہ مولانا پیر سید رضوان حسین شاہ صاحب بخاری اور تمام سادات برادری کی طرف سے قبلہ شاہ جی کا شکریہ ادا کرتا ہوں اللہ تعالیٰ آپ کو صحت والی سلامتی والی عمر بالخیر عطا فرمائے اس شعر کے ساتھ شاہ جی کے حوالے مائک کرتا ہوں کہ میری حیات میں ہر لمحہ چین رہتا ہے میری حیات میں ہر لمحہ چین رہتا ہے میں دین عشق پہ ہوں مجھ پہ دین رہتا ہے میری حیات میں ہر لمحہ چین رہتا ہے میں دین عشق پہ ہوں مجھ پہ دین رہتا ہے ارے یزید بھی مجھ سے بیعت طلب نہیں کرتا کیونکہ وہ جانتا ہے مجھ میں حسین رہتا ہے کہ وہ جانتا ہے مجھ میں حسین رہتا ہے مت سمجھیں دور حاضر دے ایک فرد نو رضوی یادن اے درد ہے ساری امت دا اس درد نو رضوی یادن ساڑی راز کرونے اولادی بچی گرد نو رضوی یادن اور جدے نام تے آئیڈیاں بند ہومن اس مرد نو رضوی یادن جدے نام تے آئیڈیاں بند ہومن اس مرد نو رضوی یادن یار زندہ صحبت باقی بس حد احترام قبلہ شاہ جی کی بارگاہ میں ادب کے ساتھ گزارش کروں گا کہ عقیدت مند آپ کے خوبصورت افکار عالیہ سننے کے لیے بیتاب ہیں نعرہ بلند فرمائیں شاہ جی کا استقبال فرمائیں دونوں ہاتھ اٹھا کے نعرہ تکبیر ماشاءاللہ باہر والے بھی حصہ شامل کریں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ آباد تین بار کہنا ہے تاجدار ختم نبوت آستانہ عالیہ چک سیدہ شریف